اے میرے جبریل زمین تے جا اور جا کے یوسف نو جا کے مل، میرا یوسف کنویں دے اندر جا رہا ہے، انہوں جا کے ملنے تے زمین تے جناب کنویں دی تہہ دے اندر گرن تو پہلے پہنچ جانا ہے۔ جبریل آئے نے، حضرت یوسف علیہ السلام کنویں دے جناب تہہ تک جے گئے نہیں، جبریل امین نے آ کے جلتی دے نال تھلے پتھر ٹکا دیتا ہے۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان في يوسف وإخوته آيات للسائلين صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اس خالق کائنات دے واسطے ہے جو پوری کائنات دا داتا اور دستگیر
درود و سلام امام کائنات پوری کائنات کے سردار خطیب الانبیاء امام الانبیاء جگہ دے پیر رب دے حبیب پوری کائنات کے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے ہے۔ حضرات محترم، آج 10 جولائی 2026 دا خطبہ جماعت المبارک ساتھیاں دی دوست احباب دی بار بار فرمائش تے جس عنوان تے تواڈے سامنے میں چند گزارشات رکھنا چاہنا، وہ کون ہستی ہے جدا تذکرہ اللہ پاک نے قرآن پاک اندر جنہ دا نام اللہ پاک نے قرآن مجید اندر 25 مرتبہ ذکر فرمایا ہے، اور سورہ یوسف کے اندر اللہ پاک نے 25 مرتبہ نام ذکر فرمایا ہے۔ ایک مرتبہ اللہ پاک نے سورہ انعام اندر اور ایک مرتبہ سورہ مومن اندر، اور یہ سورج یہ 12 رکوع نے، اور کیسا جوڑ ملیا ہے، 12 ہی بھائیاں دا تذکرہ اللہ پاک نے سورت اندر کیتا ہے، اور 12واں پارہ ہے۔ یہ آیات 111 نے، اور یہ کلمات 1795 نے، یہ حروف 7306 نے، اور واحد صورت جنہوں اللہ پاک نے ترتیب بیان فرمایا ہے، اور محبوب کائنات دے سینہ پاک تے پورا واقعہ پورا قصہ ایکو صورت اندر اللہ پاک نے بیان فرمایا ہے۔ حضرات محترم، میرے محبوب علیہ السلام ادا شان نزول مختلف روایات اندر مختلف انداز نال بیان کیتا گیا ہے۔ ایک روایت اندر آندا ہے کہ جدو امام کائنات علیہ السلام ہجرت کر کے مکے جو مدینے جان دیا تیاریاں کر رہے سن، اور امام کائنات بڑے ہی دل برداشتہ سن، بڑے ہی پریشان سن، اللہ پاک نے میرے محبوب علیہ السلام نو حوصلہ دیتا ہے، تسلی دیتی ہے۔ اللہ فرماتے نے میرے سونیا محبوبہ، تانوں تے تواڈے علاقے والیاں نے دل برداشتہ کیتا ہے، تسی علاقہ چھڈنے تے مجبور ہو گئے ہو، اس پیغمبر نو بھی یاد کرو جنہ دے سکے بھائیاں نے گھروں پہ گھر کر دیتا اور والدین دی آنکھاں تو دور کر دیتا۔ وہ سکے بھائی سن، انہوں نے وفا نہیں کیتی، انہوں نے پیار نہیں کیتا۔ ایک روایت اندر آندا ہے یہودیاں نے مکے والیاں نو کیا کہ اپنے محبوب پیغمبر دے کولوں سوال کرو۔ سوال یہ کرنا ہے کہ یعقوب علیہ السلام انہاں دا قبیلہ کنان اندر سی تے مصر اندر کنج گئے۔ اس موقع تے اللہ پاک نے محبوب علیہ السلام تے سورت نو نازل فرمایا اور دس دیتا یہ سارا قصہ، سارا واقعہ کہ یعقوب علیہ السلام کنان چھڑ کے مصر اندر کنج گئے۔ حضرات، میرے محبوب علیہ السلام تے اللہ پاک نے اس سورت کو نازل فرمایا، سورہ یوسف، بڑا ہی احسن قصہ ہے، بڑا ہی بہترین قصہ ہے۔
ویسے تے اللہ دا قرآن سارا ہی عظمت والا ہے، سارا ہی شان والا ہے. کسی بھی پیغمبر دا ذکر آیا ہے اللہ پاک نے ایک جگہ تے ذکر نہیں فرمایا. ایک واحد سورت یوسف ہے جس اندر اللہ پاک نے مکمل قصہ بیان فرمایا ہے. حضرات میرے محبوب علیہ السلام تشریف فرما نے، میرے آقا قرآن دیاں تلاوتاں کر رہے نے. یہودیاں دا ایک عالم چل کے امام کائنات دے کول آیا اور آ کے بہ گیا. آقا تلاوت فرما رہے نے تے بڑا حیران ہویا، کہنے لگیا اے یوسف علیہ السلام دا ذکر تواڈے کول کتھوں آ گیا ہے تے ساڈی تورات اندر ہے. امام کائنات نے فرمایا اللہ پاک نے ایک قرآن اندر میرے سینہ پاک تے نازل فرمایا ہے. وہ جدو سن کے گیا نا تے اپنے علاقے دے اندر سارے نو کہن لگیا یہودیاں نو کہ میں امام کائنات دے دربار اندر گیا تے جا کے ایک عجیب منظر ویکھیا ہے. پوری کائنات دے سردار وہ قصہ یوسف پڑھ رہے سن، وہ قصہ ساڈی تورات اندر بھی ہے. وہ کہن لگے چلو چلنے جا کے محبوب کائنات دے زبانی سننے کہ واقعی وہ قصہ وہی موجود ہے جڑا ساڈی تورات اندر ہے. یہ سارے یہودی کٹھے ہو کے آ گئے. امام کائنات تلاوت فرما رہے نے، پوری کائنات دے سردار امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے نازل ہونے والا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم الف لام را تلک آیات الکتاب المبین انا انزلناہ قرآنًا عربیًّا لعلکم تاکلون. اللہ پاک نے محبوب کائنات دے سینہ پاک دے قصہ بیان فرمایا. اللہ فرما دے نے یہ بڑا ہی اچھا قصہ ہے، بڑا ہی احسن قصہ ہے. امام کائنات نو اللہ پاک فرما رہے نے اسی نو نازل کیتا ہے عربی زبان اندر، کیونکہ محبوب کائنات عرب دے علاقے دے اندر رہن والے اللہ پاک نے عربی زبان اندر اس قصے نو نازل فرمایا. عربی سمجھن والے عرب دے علاقے دے اندر رہن والے حضرات محترم اللہ پاک دا قرآن کہہ رہا ہے دسو اے میرے محبوب پیغمبر نہ لوگانو اے جڑے سوال کر رہے نے پوچھ رہے نے سیدنا یعقوب علیہ السلام کنان اندر سن تے مصر اندر کنج گئے نے انہوں دسو پوری کائنات دے سردار آمینہ دے لال علیہ السلام نے اس پوری سورت نو نازل کر دیتا ہے. اے یہودیاں دا کرو امام کائنات دے کل بیٹھے میرے آقا تلاوت فرما رہے نے اے تلاوت سنی جا رہنے میرے محبوب کائنات دی زبان نبوت چو. حضرات قرآن کیسا قرآن ہے، ایک پڑھن والا اجدال میں دین پڑھے، ایک پڑھن والا اجدہ کاری پڑھے، لیکن میں قربان جاواں کیسا منظر ہوئے گا جدو پوری کائنات دے سردار آمینہ دے لال تے نازل ہون والا قرآن خود امام کائنات تلاوت کر رہے ہونگے. پوری کائنات دے سردار تلاوتاں فرما رہے نے اے یہودی سن رہے نے انہا سارے نے امام کائنات دی زبان نبوت جو سنے آئے اے سن کر کے اے سارے دے سارے کلمہ پڑھ کے امام کائنات دے حبدار بن گئے نے. سورت سن کے امام کائنات دی زبان نبوت جو اللہ پاک نے اس قصے دے اندر بڑا درد رکھے ہے، بڑا درد رکھے ہے. صحابہ کرام تشریف فرمانے پوری کائنات دے سردار دے کولو سوال کیتا گیا سونے محبوبہ کریم کون ہے، کریم کنوں کیا جاندا ہے؟ میرے محبوب علیہ السلام نے فرمایا الکریم ابن الکریم، الکریم ابن کریم ابن کریم. حضرات محترم کدا بیٹا ہے؟
کریم جناب چنگے باپ دا چنگا پتر چنگے دادے دا چنگا پتر پوترا تے چنگے پردادے دا چنگا پوترا ہے حضرات محترم قربان جاواں باپ بھی نبی ہے تے دادا بھی نبی ہے تے پردادا بھی نبی ہے نبیاں دی لڑی دے وچوں اللہ پاک نے سیدنا یوسف علیہ السلام نو چنیا ہے اللہ پاک نے عزت عطا فرمایا نے شان عطا فرمایا نے سن دیا جانا میرے محبوب کائنات آمینہ دلال علیہ السلام دے نازل ہون والا قرآن سیدنا یعقوب علیہ السلام انہاں دے بیٹے سیدنا یوسف علیہ السلام عمر چھوٹی جی تے ماں دنیا تو جدائیاں دے کے ٹر گئی حضرت محترم بنیامین بھی چھوٹا جی ہے حضرت یوسف علیہ السلام بھی چھوٹے جے نے یہ 10 برات جنا مفسرین بیان کر دینے یہ 2 بیویاں دے وچوں پیدا ہوئے حضرت یعقوب علیہ السلام دیاں 2 بیویاں ایک لونڈی سی انہاں دوناں دے وچوں 10 بیٹے پیدا ہوئے اور حضرت یوسف علیہ السلام دی والدہ دا نام رحیل ہے 2 بیٹے پیدا ہوئے حضرت بنیامین تے حضرت یوسف علیہ السلام ایک ماں دے بطن چو پیدا ہوئے نے حضرت محترم میرے آقا علیہ السلام دے نازل ہون والا قرآن کہہ رہا ہے سیدنا یعقوب علیہ السلام اپنے چھوٹیاں پتراں دے نال بڑا پیار کر دینے بڑیاں محبتاں کر دینے حضرت محترم چھوٹے پتراں نال پیار کچھ نوکا ہی ہویا کردا ہے والدین دا حضرت یوسف علیہ السلام نال بڑا پیار ہے بڑیاں محبتاں نے ایک دن سیدنا یوسف علیہ السلام اپنے باپ دے کول آ گئے آ کے کہن لگے ابا جان میں ایک خواب دیکھیا اللہ دا قرآن کہہ رہا ہے فرمایا اذ قال یوسف لأبیہ یا ابتی انی رأیت 11 کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین اللہ پاک دا قرآن بڑے پیارے انداز اعلان فرما رہا ہے مالک کائنات دا قرآن حضرت یعقوب علیہ السلام دے پتر چھوٹی جی عمر 12-13 سال دی مفسرین فرماتے نے بعض کہتے ہیں 7 سال دی عمر بعض کہتے ہیں 17 سال دی عمر سیدنا یوسف علیہ السلام نو خواب آیا ہے امام کائنات دے نازل ہون والا قرآن کہہ رہا ہے اپنے باپ یعقوب علیہ السلام دے کو لا گئے آکے رضا کر دینے ابا جان میں ایک خواب ویکھیا خواب دے اندر 11 ستارے ایک سورج تے ایک چاند مینوں سجدہ پہ کر رہنے حضرت محترم سیدنا یعقوب علیہ السلام باپ بھی نبی سی سمجھ گیا ذہن اندر آ گیا بات آگے کہ اللہ پاک میرے پتر نو عزتاں دین والا ہے اللہ پاک میرے پتر نو شانہ دین والا ہے باپ کہندا پترا اے تینو خواب آیا ہے تے خواب اپنے بھراواں دے سامنے بیان نہ کری اللہ پاک دا قرآن کہہ رہا ہے قال یا بنیا لا تقصص رؤیاک علی اخواتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین ابا جان کہتے ہیں پترا اپنے پائیاں دے سامنے خواب نہ بیان کری اللہ پاک تینوں بڑیاں عزتاں دین والا ہے بڑیاں شانہ دین والا ہے اے نہ ہوئے تیرے پرا تیرے خلاف کو غلط چال چل لین تیرے خلاف گلاں ہون لگ جان شیطان جڑا تواڈے اندر پھرنا پا دے جدائیاں نہ ڈال دے حضرت محترم قدرتی بات ہے سیدنا یعقوب علیہ السلام نو حضرت یوسف علیہ السلام نال
نال بڑا پیار ہے بڑی محبت ہے یہ محبت ویکھی نہیں گئی نہ سارے بھراواں دے کولوں اے دسے بھرا ایک دن اکٹھے ہو کے بہ گئے ایک دن اکٹھے ہو کے بہ کے گلاں کردے نے آدھے یار کام سارا اسی کرنے آ کھیتی باڑی اسی کرنے آ ڈنگر اسی چرانے آ پٹھے اسی پانے آ دکاناں اسی کھولنے آ سارا کام اسی کرنے آ لیکن پیار یوسف دے نال بہتا کیوں کیتا جاندا ہے پیار یوسف علیہ السلام نال زیادہ کیوں ہے ساڈے نال پیار کیوں نہیں کیتا جاندا ساڈے نال جدی محبت کیوں نہیں کیتی جاندی اللہ کے باپ جڑا ہوندا ہے او دے واسطے پتر سارے برابر ہوندے نے او سارے پتراں دے نال پیار وجدا ہوندا ہے اے قدرتی بات ہے میرے محبوب کائنات تے نازل ہون والا قرآن کہہ رہا ہے اے محبت دے انداز اللہ دے اختیار اندر ہے او جنوں چاہے جدے دل اندر زیادہ محبت پیدا کر دے جتے بیٹے نال محبت زیادہ ہو جائے جڑے بیٹے نال پیار زیادہ ہو جائے اختیار اس مالک دا ہے اے دل تے اختیار اس خالق دا ہے اے بندے دے اختیار اندر نہیں او اے نہیں کہہ سکدا کہ میں اپنی مرضی نال پیار او دے نال کرنا میں اپنی مرضی نال پیار او دے نال پوتا کرنا اے تے رب دیاں مرضیاں نے ایک دن نا اے دسے کٹھے ہو کے بہ گئے میٹنگ کرنی شروع کر دیتی ہے گلاں کردے نے آندے نے یار ویکھو کام آپا سارے کرنے آ جو کچھ بھی کرنے آپا کرنے آ یوسف علیہ السلام تے کچھ نہیں کردا او ساڈا نکاح بھرائے مننے آ لیکن باپ نو پیار بہتا دے نالے بہتی محبت دے نالے حضرات نے ذہن اندر سوچیا سوچ کے تے گلاں کر دینے آندے نے انج کرنے آ اینو اٹھا کے نا باپ دی اکھاں تو دور کر دینے آ قتل کر دینے آ نعوذ باللہ ایویں دے منصوبے بنا رہے نے تے جڑا بڑا بھائی ہے نا تھوڑا رحم دل سی پیار کرنے والا سی آندا نا یار قتل نہ کرے آجے قتل کرو گے تے باپ جڑا ہے او پریشان ہوئے گا دکھی ہوئے گا میرے پتر نو قتل کر دیتا ہے انج نہ کرو صرف باپ دی آنکھاں تو پا دور کر دینے جی تہاڈی گل من لینے آپس اندر مشورہ کر لیا گلاں کر کے جناب آ گئے باپ دے کول حضرات اللہ دا قرآن کہہ رہا ہے مالک کائنات دا قرآن بڑے پیارے انداز اعلان فرما رہے ہیں اللہ فرماتے ہیں لقد کان فی یوسف و اخواتہ آیات للسائلین اللہ پاک دا قرآن بڑے پیارے انداز اعلان فرما رہا ہے اللہ فرماتے ہیں قصہ سنا دیو میرے سونے محبوب پیغمبر اے جڑا تواڈے کولوں سوال کیتا جا رہا ہے اذ قالوا لیوسف واخوہ احب الی ابینا منا ونحن عصبہ ان ابانا لفی ضلال مبین آندے نے ابا جان دی محبت کچھ بہتی یوسف علیہ السلام نال یوسف علیہ السلام نال کو بہت ہی پیار کر دے نے ایک جماعت بن گیا ایک جتھا بن گئے کہن لگے جناب انج کرنے یوسف علیہ السلام نو قتل کر دینے اکھاں تو دور کر طرح دے مشورے حضرات اللہ پاک دا قرآن کہہ رہا ہے اے کہندے نے اسی ساری جماعت کٹھی ہو کے اپنے باپ دے کول جانے پہلے بھی باپ نو آزمایا ہوئے گا یعقوب پیغمبر نو آزمایا ہوئے گا لیکن آدھے اعتبار کوئی نہیں کر دے ہون گے کیونکہ پتراں دا پتہ ہوندا ہے اے پتر کنج دی عقل رکھدا ہے اے پتر کنج دی سوچ رکھدا ہے اے سارے کٹھے ہو کے آ گئے جناب مشورے کر کے نقتلو یوسف افت ترغوه ارضی یخلو لکم وجہ ابیکم انج کرنے باپ دیاں خط دور کر دینے یا قتل کر دینے منصوبہ بنان تو بعد پھر کہندے نے انج کرانگے وَتَكُونُ مِن بَعْدِهِ قَوْمًا صَالِحِينَ پھر اللہ دے کلو توبہ کر لوانگے غلطی ہو گئی تے اللہ کلو معافی مانگ لوانگے حضرات اس ذہن نال
جناب غلطی نہ کریا کر گناہ نہ کریا کر کہ اللہ کولو بعد اندر توبہ کر لواں گے بعد اندر نیک بن جاواں گے انہاں سارے بھراواں نے سوچیا ذہن اندر غلطی ہوتے جائے گی لیکن اللہ کولو معافی مانگ لواں گے نیک بندیاں دے وچ ہو جاواں گے حضرات محترم گلاں کر رہے نے اللہ پاک قرآن بنا کے محبوب کائنات دے سینہ پاک تے نازل کر رہا ہے وڈا بھرا کہندا لا تقتلوا یوسف والقوه فی غیابۃ الجب یلتقطوا بعض السیارہ کہن لگیا قتل نہ کرو باپ دیاں اکھاں تو دور کر دو کتے جنگل اندر چھڈ آؤ کتے کنویں اندر سٹ آؤ باپ دیاں اکھاں تو دور ہوئے گا ایٹومیٹک ساڈے نال پیار کرن لگ جائے گا ساڈا باپ ساڈے نال محبت کرن لگ جائے گا اے دیکھو نا ایک گلاں ہو رہی ہیں اللہ قرآن بنا رہا ہے حضرت یعقوب علیہ السلام نو آگے کہندے نے یا ابانا ما لک لا تأمنا علی یوسف وإنا له لناصحون اے ابا جان تانوں کی معاملہ ہے تواڈے ذہن اندر کیڑے خدشات نے ساڈی بات مندے کیوں نہیں ساڈے آکھے لگدے کیوں نہیں تو ساڈی بات مننی تے نہیں لیکن ساڈی ایک گل ہے ساڈی ایک درخواست ہے اسی لے کے آئے ہاں تے من لو گے تے چنگی گل ہے تے تسی باپ ہو کرنی تے اپنی مرضی ہے لیکن اسی تواڈے کول ایک درخواست لے کے آئے ہاں آنے ابا جان یوسف علیہ السلام گھر دے اندر رہندا ہے ویکھو نا شیطان جدو دراڑا پان تے آ جائے نا تے نبیاں دے پتراں دے اندر دراڑا پا دیندا ہے نبیاں دے پتراں دے اندر رولے پوا دیندا ہے اب ویکھنا نبیاں دے پتر نے نبیاں دے اولاد ہے لیکن کی کام ہو رہا ہے اپنے بھرا دے خلاف سازشاں کر رہے نے سوچی جا رہے نے حضرات ابا جان نو اگے کہندے نے اسی ایک درخواست لے کے آئے ابا جان کہندے نے آپ بھی گل کرو کی گل کرنا چاہتے ہو آدھے انج کرو صبح سی بکریاں چران واسطے جانا ہے جدو جنگل اندر جاواں گے انج کرو ساڈے نال یوسف نو بھیج دیو ارسلو مانا غدن یرتع و یلعب ساڈے نال بھیج دو اے گھر اندر رہندا ہے اینو کھیلن کودن دا ٹائم ہی نہیں لگدا اینو سی لے جاں گے اے کھلے بازار اندر کھلے جنگل اندر میدان اندر کھیلے کودے گا اسی اوتے بکریاں چراندے رہواں گے یعقوب علیہ السلام کہندے نے میرے پترو میں کل تے دیاں گا لیکن میرا دل لے آندا ہے کتے تسی کھیلن دے دھیانے لگ جاؤ میرا پتر گم ہو جائے میرا لال گم ہو جائے میں یوسف تو بغیر رہ نہیں سکتا میرا یوسف تو بغیر دل نہیں لگدا حضرت یعقوب علیہ السلام میں گلاں کر رہے نے اپنے پتراں دے نال اللہ پاک قرآن بنا کے محبوب کائنات دے سینہ پاک تے نازل کر رہا ہے ایک گلاں کری جا رہے نے بار بار اصرار کری جا رہے نے لیکن حضرت یعقوب پیغمبر کہندے نے انی لا یحزننی ان تذهبوا به واخاف ان یاکلہ الذئب وانتم عنہ غافلون اے میرے پتروں لیتے جاؤ گے لیکن میرے ذہن اندر خوف ہے میرے ذہن اندر ڈر ہے تسی کھیلن لگ جاؤ میرا لال کتے گم ہو جائے انہاں بار بار اصرار کیتا باپ نے مان لیا رات گزاری تے صبح دا ٹائم ہویا ہے حضرت یعقوب علیہ السلام نے اپنے پتر نو نہلایا ہے نواں لباس پہنایا ہے یوسف پیغمبر تے پہلے ہی سونا سی جدوں نوا دیتا تے 14ویں دے چاند دی طرح چمکن لگ پیا چہرہ حضرت یوسف پیغمبر دا تیاریاں ہو رہی نے اے تیاری تے باپ کر رہا ہے کرنی تے ماں نے سی لیکن باپ تیاریاں کر رہا ہے پتر نو تیار کر رہا ہے ماں سر تے کوئی نہیں ماں تے پہلے انتقال کر گئی ماں تے پہلے فوت ہو گئی حضرت یوسف علیہ السلام چھوٹی جی عمر دے حضرات انہاں نو پوچھو جنہ دی ماں ٹر جائے کو سامن والا نہیں ہوندا کو پالن والا نہیں ہوندا کو پیار کرن والا نہیں ہوندا ہن باپ پیار دیندا تے ماں والا دیندا ہے ہن باپ پیار دیندا تے ماں والا دیندا ہے حضرات محترم کسے اہل دل نے ترجمہ کیتا تے کی آندا ہے
رولتے پھر دے جنہ دیا ماما ناریاں رولتے پھر دے جنہ دیا ماما ناریاں دبا ساڑیا سر تے چھاما ناریاں دبا ساڑیا سر تے چھاما ناریاں او جنہ نے بھی ماما نو راضی کر لیا او جنہ نے ماما نو راضی کر لیا اپنی خالی جھولی نو اونا نے بھر لیا رب نے ایسیاں بخشیاں خطاواں نہ رہیاں رب نے ایسا بخشیا خطاواں نہ رہیاں دبا ساڑیا سر تے چھاواں نہ رہیاں حضرات محترم ماں والا پیار ماں دیا کر دیے حضرات محترم او دے لوکانو پوچھو جی دی مائی ٹر گئی وس دی دنیا بچیاں دی ویران کر گئی رون دے پھر دے نے ماں دیاں نگاواں نہ رہیاں رون دے پھر دے نے ماں دیاں نگاواں نہ رہیاں دبا ساڑیا سر تے چھاواں نہ رہیاں دبا ساڑیا سر تے چھاواں نہ رہیاں جون دی ماں دی قدر کر ذرا نہ دیر لا رر مل کے رہیے سارے اسی بین برا اے کنڈ ہے خالی ماں دیاں دعاواں نہ رہیاں کنڈ ہے خالی تے ماں دیاں دعاواں نہ رہیاں تو پاساڑیا سر تے چھاواں نہ رہیاں حضرات محترم قربان داوا یعقوب علیہ السلام دے نال گلاں ہو رہیاں نے تیاریاں کر دتیاں گئیاں حضرت یعقوب علیہ السلام نے نال پانی بھی دے دیتا ہے نال کھانا بھی دے دیتا ہے اور آکھیا میرے پترو اگر میرے چھوٹے پتر نو پیاس لگ جائے انہوں پانی پلا دیا دے بھوک لگ جائے تے کھانا کھلا دیا دے ان ایک درخت کنان دے اندر جتوں لوگ مہماناں نو روانہ کر دے نے حضرت یعقوب علیہ السلام اپنے پتر نو نال لے آئے نال مفسرین فرماندے نے بیٹی بھی آئی ہے روانہ کرنواتے انہاں 10 پتراں نے جناب بڑے پیار محبت دے نال کندیاں تے اٹھا لے آئے کوئی جناب کندیاں تے اٹھاندا ہے کوئی ہتھاں تے اٹھاندا ہے بڑے پیار نال حضرت یعقوب علیہ السلام پیچھے کنڈ ویکھی جا رہے نے اے بڑے پیار نال لے کے جا رہے نے جدوں ویکھیا یوسف علیہ السلام اپنی باپ دیاں اکھاں تو جلو گیا ہے ہن پیو نوں نظر نہیں آندا پیا ابا جان دیاں اکھاں نوں نظر نہیں آندا پیا اوہی پرا جڑے محبت پہ کر دے سن پیار پہ کر دے سن انہاں نے جلدی دے نال اس یوسف نو زمین تے زور نال سٹ دیتا ہے یوسف پیغمبر نو زمین تے ٹکایا ہے حضرات اسے اہل دل نے دا ترجمہ سمداد نال کیتا ہے او بھائی جس نال محبت موڈیاں اوپر چایا او بھائی جس نال محبت موڈیاں اوپر چایا اسے بھائی دشمن وانگو اوپر زمین پٹکایا اور دوجے بھائی غصہ چڑھیا اور دوجے بھائی غصہ چڑھیا تے سخت تماچے مارے جت وال یوسف جاوے او جت وال پیارا یوسف جاوے او مارن نو آوے او جویں مصیبت اس دن گزری او جویں مصیبت اس دن گزری تے قصہ کون سناوے نو کو پینڈا شہر کنانو یوسف روندا جاوے نال یتیمی یاد کراوے کرے سوال انانو او پیارا باپ نصیحتاں والا کیوں بھول گیا تو سانو او
جڑے باپ نے نصیحتاں گل کے کلے آئے ان دیاں نصیحتاں کیوں بھول گئے جے ہن یتیمیاں کیوں بھول گئے جے میری تے ماں وی سر تے کوئی نہیں ہن مینوں کیوں مار دے پے جے میرا قصور تے دسو نا میری غلطیاں تے دسو او جناب زمین تے سٹیا کو تھپڑ پیا مار دے کو جناب ڈنڈے پہ مار دے حضرت یوسف علیہ السلام نو لے کے وہ پرا نے مشورہ دیتا ہے کہندا کسے کنویں اندر سٹ دیتا جائے ایک کنویں دے کول لے گئے اس کنویں دے کول جا کے حضرت یوسف علیہ السلام نو کنویں دے اندر سٹیا جا رہے حضرت یوسف علیہ السلام نے اس طرح جناب کنویں دے کنارے نو ہاتھ پایا ہے کوئی ہاتھ دے سوٹیاں مار دے کوئی جناب ٹھڈے مار دے حضرت یوسف علیہ السلام نو دھکا مار کے کنویں دے اندر سٹ دیتا گیا ہے او کنان دے کنویں دے اندر سٹیا گیا ہے ایک کنا فاصلہ گھر تو 9 میل دا مفسرین فرماتے نے 9 میل دے فاصلے تک حضرت یوسف پیغمبر نو مار دے گئے چھڑیاں مار دے گئے جناب کوئی کچھ مار رہا ہے کوئی کچھ گمار رہا ہے حضرت یوسف پیغمبر نو کنویں اندر سٹیا جا رہا ہے اللہ پاک اسمان تو وہی کر رہا ہے وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ اللہ پاک نے اپنے جبریل پیغمبر نو بھیجیا اے میرے جبریل زمین تے جا اور جا کے یوسف نو جا کے مل میرا یوسف کنویں دے اندر جا رہا ہے انہوں جا کے ملنے تے زمین تے جناب کنویں دی تہہ دے اندر گرن تو پہلے پہنچ جانا ہے جبریل آئے نے حضرت یوسف علیہ السلام کنویں دے جناب تہہ تک جے گئے نہیں جبریل امین نے آ کے جلتی دے نال تھلے پتھر ٹکا دیتا ہے اور یوسف علیہ السلام جا کے آرام نال پتھر تے بہ گئے نے پتھر تے بہ گئے سکون نال بہ گئے اللہ نے جبریل امین دے ذریعے بھیجیا اور دسیا اے یوسف گھبرانا نہیں اے پرا تینوں کنویں اندر نہیں سٹ رہا بلکہ تختے مصر تے بٹھا رہے نے اے کنویں اندر نہیں سٹ رہا حضرت یوسف علیہ السلام کنویں دے اندر گر گئے جدو کنویں اندر گرے نا انہاں آواز دیتی مفسرین فرماتے نے آواز دیتی دے یوسف پیغمبر نو حوصلہ ہو گیا ہے کتے میرے پرا دوبارہ کڈن واسطے آ گئے نے انہاں تھلو جواب دیتا انہاں پھر تو پتھر مارنے شروع کر دیتے آندے سیدھے سمجھے نوز باللہ مر گیا ہونا ہے کھپ گیا ہونا ہے لیکن تیجے زندہ ہے ایک کنویں اندر سٹ کے جناب ٹور پہ کھیلن لگ پہ سارا دن ہوتے کھیل دے رہے کھیل دیا جو شام دا ٹائم ہویا نا تے جناب جڑا کرتا سے یوسف علیہ السلام دا کنویں اندر سٹن لگیا اتار لیا اپنے ہاتھ اندر پکڑ لیا اور لے کے آ رہے تے آندے نے انج کرو اس کرتے نو کچھ جھوٹا خون لگا لو کیونکہ جا کے باپ نو دسنا ہے باپ نے ساڑیاں گلاں تے یقین نہیں کرنا اعتماد نہیں کرنا باپ نو جا کے کہاں گے جڑی گل تسی پہ کر دے سو یہ گل ہو گئی ہے وہی گل ہو گئی ہے حضرات محترم مفسرین فرماتے نے انہاں نے کو بکرا پکڑیا چھترا پکڑیا جڑا بھی جانور انہوں ذبح کیتا ہے ذبح کر کے دا خون لگایا ہے خون لگا کے کپڑے نو کٹھا کیتا ہے اکٹھا کر کے ان گھر والا رہے نے ذہن اندر گلاں سوچی جا رہے نے ایک دے جنوں دے نے یار میں چھڑیاں ماریاں نے دوسرا دا میں پتھر مارے نے تیسرا دا میں دھکے مارے نے ان گلاں پسندر پہ کر دے نے ایک گلاں کر دے گھر دے قریب آ گئے آندے نو پیو نو جا کے کی آکھنا ہے پیو نو جا کے کی کہنا ہے باپ نے پوچھنا ہے پتر کیتے باپ نے پوچھنا ہے میرا لال کیتے حضرات محترم ذہن اندر گل سوچ لئی آندے نے باپ دے کول جانا ہے تے باپ نو جا کے کہاں گے جڑا تواڈے ذہن اندر خدشہ سی وہی کام ہو گیا ہے وہی کام ہو گیا ہے اللہ پاک دا قرآن کہہ رہا ہے وجاؤ
وَآجَاؤُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ شام دا ٹائم ہویا تے روندے روندے آ رہے نے باپ انتظار اندر ہے میرے لال واپس آ گئے بکریاں چرا کے واپس آ گئے سر تے باواں رکھیاں تے روندے آ رہے نے اللہ دا قرآن کہہ رہا ہے وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ روندے آ رہے نے باپ پوچھدا ہے خیر تے آوے کیوں روندے پے جے کیا کوئی بھیڑیا بکری کھا گیا ہے باپ پوچھدا ہے کی مسئلہ بن گیا آندنے ابا جان جڑا تانوں خدشہ سی یا ابانا انا ذهبنا نستبق وترکنا یوسف عند متاعنا اے ابا جان اسی کھیلن لگ پے یوسف پیغمبر نوں سامان دے کول بٹھا دیتا ہے جو سامان کول بٹھایا ہے اسی کھیلن لگ پے سجے کھبے ہو گئے ایک بھیڑی آیا انہیں آ کے فَآكَلَهُ الذِّئْبُ او یوسف علیہ السلام نو کھا گیا ہے حضرت یعقوب علیہ السلام نے گل سنی تے غش کھا کے زمین تے گر گئے گھبرا گئے پریشان ہو گئے ہن آپس اندر گلاں کردے نے آندے یار ویکھو نا ہن بھرا بھی جدا کر لیا تے باپ بھی ہن آخری ساواں تے پیا لگدا ہے اج لگدا باپ دیاں سواں وفا نہیں کرن گیاں اپنا چوکا ہی اجاڑ کے بہ گئے جے اپنا گھر اجاڑ کے بہ گئے جے آپس اندر گلاں کری جا رہے نے اور کدے منہ تے چھٹے مار دے نے ہو سکتا ہے باپ اٹھ پوے ہو سکتا ہے باپ اٹھ پے بے ہوشی تو صحیح ہو جائے حضرات محترم قربان جاواں باپ دا لال گم ہویا ہے تے کس کا کے زمین تے گر گئے اٹھے تے بیدار ہوئے ہوش آیا ہے اپنے پتراں نوں آندے نے میرے پترو دسو کون کھا گیا بھیڑیے نو بھیڑیا کنوں کھا گیا کہنے لگے تواڈے لال نو کھا گیا ہے باپ کہنے لگا بھیڑیا کھا گیا ہے جی ہاں بھیڑیا کھا گیا ہے کیویں کھا گیا ہے کنجدا بھیڑیا سی پوچھن لگ پے لاؤ کو نشانی تے وکھاؤ نا میں قربان جاواں جڑا باپ توحید پرست ہوئے نا ایماندار ہوئے نا او سچ لب لیندا ہے جھوٹ لب لیندا ہے پتہ لگ جاندا ہے پتر گیڑا دے رہے نے کہ سچی گل کر رہے نے اور پتران پوچھ دینے آدھے نے کوئی نشانی تے لیاؤ کیویں کھادا ہے کوئی نشانی تو ہے گی انہاں نے جلدی دے نال کرتا کڈیا انہاں دے ہاتھ دے اندر کرتا ہے اس طرح لیا کے باپ دے کول اپنے باپ دے کول رکھ دیتا ہے باپ نے کرتا کھولیا ہے تے کھول کے اس طرح سارا ویکھیا ہے ویکھ کے کہندا پترو کیویں دا بھیڑیا ہے جن نے میرے پتر دی ہڈی بھی نہیں چھڈی سارا کچھ کھا لیا ہے تے کرتے نو دند بھی نہیں لگے سوراخ بھی کوئی نہیں کوتا پھٹیا بھی نہیں او کنج دا بھیڑیا بادبے جن نے کرتا اتار دیتا ہے تے میرا پتر کھا گیا ہے او کنج دا بھیڑیا سی کہنے لگے آپس اندر سوچ کے گل کر یار پاڑیا تے ہے ہی نہیں وہ ایک کام تے کر لیندے ہن جھوٹے پے گئے اپنے چہرے تھلے جھکا لیا ان کو جواب ہی کوئی نہیں باپ آدھا پترو دسو وہ کیڑا بھیڑیا سی جن نے پتر نو کھا لیا ہے ایک کڈی بھی نہیں چھڈی تے کرتا سلامت ہے واہ بابا جی عبدالستار مرحوم اللہ جتھے بزرگ لیٹے انہوں نے قبر تے کروڑا رحمتہ دا نزول فرما انہاں ترجمہ کیتا ہے قلم اٹھایا تے کیاں دے نے تسی کہو بگیاڑا کھادا میرا یوسف بدر منیران تسی کہو بگیاڑا کھادا میرا یوسف بدر منیران کیوں کرتا رہا سلامت تے کیوں نہ ہویا لیرا او بگیاڑ تو ساڑے نالوں نکلیا بہت پیارا کرتے دا بے ادب نہ ہویا تے یوسف کھا گیا سارا
وہ کنج دا بیڑیا ہے جن نے میرے یوسف نو کھا لیا ہے۔ حضرات محترم بڑے پریشان ہن جواب ہی نہیں دے سکدے، جھوٹ تا پھڑیا گیا ہن گلاں پہ کر رہے نے۔ حضرت یعقوب علیہ السلام آدے نے اوے جاؤ میرے پترو یوسف میرا زندہ انہوں لب کے لے آؤ۔ یوسف نو بھیڑیے نے کوئی نہیں کھادا، یہ پہ میرے لال نو لب کے لے آؤ۔ ہن کرو ٹر پے۔ حضرت یوسف علیہ السلام دے بارے آندا ہے 3 دن تے 3 راتاں کوے اندر گزاریاں نے، 3 راتاں تے 3 دن۔ جبریل امین آیا ہے آ کے کہن لگیا یوسف تینوں کوے اندر کنہاں نے سٹیا ہے؟ حضرت یوسف آندے نے مینوں میرے بھراواں نے کوے اندر سٹیا ہے۔ کیوں سٹیا ہے؟ میرا باپ میرے نال محبتاں بڑیاں کردا ہے، حسد دی وجہ تو بھراواں نے کوے اندر سٹ دیتا ہے۔ حضرات ہن گلاں ہو رہیاں نے، جبریل آدھے نے یوسف ہن باہر جان نو دل نہیں کردا؟ یوسف علیہ السلام آدھے نے جویں میرا رب راضی ہے اوویں میں راضی ہاں، جویں میرا خالق راضی اوویں میں راضی ہاں۔ حضرت یوسف علیہ السلام نو جبریل آدھے نے اللہ دے کولوں دعا کرو، اللہ دے کولوں دعا کرو، اللہ پاک کوے چوں نکال دے گا۔ یوسف پیغمبر دعا کر دے نے، ادھروں قافلہ آیا، اللہ پاک دا قرآن کہہ رہا ہے، مالک کائنات دا قرآن کہہ رہا ہے، اللہ فرماتے نے وَجَاءَتْ سَيَّارَةٌ فَأَرْسِلُوا۔ اللہ پاک دا قرآن کہہ رہے قافلہ مدین تو مصر وال جا رہا سی، اس کافڑے راستے اندر پڑاؤ ڈالیا، راستے اندر رک گئے تے ایک جگہ تے نا انہاں نے ویکھیا پانی دی ضرورت پے گئی، اوتھے کوا اڑ رہا سی، کوئی پرندہ اڑ رہا سی، محسوس ہویا ایتھے کوئی کنواں ہوئے گا، اوتھوں پانی لے کے آنے آ۔ او ساقی پانی لین واسطے آیا، او کنویں دے کول اللہ نے کس طرح اسباب بڑھایا ہے، او ساقی پانی لین واسطے کنویں دے کول آیا ہے، اونے آ کے جناب اپنا ڈول جدوں کنویں دے اندر ڈالے ہے، کنویں دے اندر ڈول ڈالے آنا تے یوسف علیہ السلام نے ویکھیا اگر رسی جناب کنویں اندر آ رہی ہے۔ وَجَاءَتْ سَيَّارَةٌ فَأَرْسَلُوا وَارِدَهُمْ فَأَدْلَىٰ دَلْوَىٰ۔ حضرت یوسف علیہ السلام نے ڈول ویکھیا تے ڈول دے اندر بہ گئے، اس ڈول اندر بیٹھے دے ساقی نے ڈول کھچنا شروع کر دیتا ہے، ان ڈول کھچی جا رہا ہے، جدو ڈول کنارے تے آیا نا تینے ویکھیا ساقی نے نظر پئی، اے پانی پرن والا جدو ویکھدا ہے تے ڈول دے اندر نظر آیا ہے، بڑا خوبصورت بچہ ہے، بڑا خوبصورت بچہ ہے، انہیں جلدی دے نال ویکھیا تے کہندا قالا یا بشرا ھذا غلام، اے کنا سونا بچہ ہے، واسرو بزار، انہوں انج کرنا میں چھپا لینا، اے بچہ بڑے مہنگو داما فروخت ہوئے گا، ایدی بڑی قیمت لگے گی۔ حضرات نے ساکی نے ذہن اندر سوچ لیا، ان ڈول دے ذریعے بار کر لیا گیا۔ حضرت یوسف علیہ السلام نے نا قافلے والیاں پکڑیا، ایک سیڈ تے لے گئے، مفسرین فرماتے نے ادھروں یوسف علیہ السلام دے پراوی چال دے پھر دے چال دے چلان دے آ گئے، کنویں دے کول ہو سکتا ہے کنویں چوں نکل کے کدے چلا نہ جائے، واپس ساڈے گھر اندر نہ آ جائے۔ جدوں ویکھے گا قافلے والے کھڑے نے، انہاں دے کول یوسف پیغمبر کھڑا ہے، انہاں کول چلے گئے، جا کے کہن لگے یار اے تسی غلام ساڈا کتھوں لے آئے؟ اے تے ساڈا پگوڑا غلام ہے، اے ساڈے کولوں بھج کے آیا ہے۔ اے دسے نوجوان کڑیل نوجوان سارے پرا انہاں قافلے والے دے کول چلے گئے، قافلے والے بھی ڈر گئے، اے بڑے کڑیل جوان نے تے بڑے قداں والے نے، اے جویں کہندے انہاں دی گل من لینے آندے تہاڈا غلام ہے جی، اے ساڈا غلام ہے، اے ساڈے کولوں بھج کے آیا ہے، انج کرو اگر تسی رکھنا بھی چاہندے ہو تے جناب سانو کوئی قیمت دے دیو، اینوں اسی فروخت کر لینے اے تسی لے جاؤ، اسی اینوں نال نہیں لجانا چاہندے، اور قیمت لگ رہی ہے۔ حضرت یوسف علیہ السلام دی اے قافلے والے کہندے نے کنے پیسے لینے نے؟ اللہ پاک دا قرآن کہندا ہے وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودَةٍ وَكَانُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ۔
حضرت یوسف علیہ السلام دی کوئی قیمت نہ لگائی آندے جڑے دو چار آنے دینا چاہندے ہو دے دیو تھوڑی بہتی قیمت قرآن کہندا ہے کو تھوڑی بہتی قیمت کو کٹیا جی قیمت لائی تھوڑی بہتی بھی تسی قافلے اندر لے جاؤ اسی فروخت کر دینے ہاں لیکن ساڈی ایک گل یاد رکھیا جے جدوں لے کے جاؤ گے نا اے پگوڑا غلام اینو رسی پا لیا جے اے ساڈے کولوں بھی بھجیا ہے نا تواڈے کول بھی کتے بھج جائے اینو قابو کر لیا جے تھوڑی جی قیمت اندر فروخت کر دیتا ہے قافلے والیاں نو جدو فروخت کیتا نا تے حضرت یوسف علیہ السلام کہن لگے قافلے والیاں نو انج کرو یار مینوں نا انہاں نو مل لین دیو اے میرے بھرا نے انہاں نو مل لین دیو قافلے والے بڑے حیران ہوئے او کنج دا تو غلام ہے او تینوں ویچی جا رہے نے پھر بھی تیری محبت انہاں نال ہے پھر بھی تیرا پیار انہاں نال ہے حضرت یوسف علیہ السلام آدھے نے اے قافلے والے ہو اے دے اندر میرا بھائی بنیامین بھی ہے میں نو انہاں نال ملاقات کر لین دیو بھائیاں نال ملاقات کر لین دیو اے بڑے حیران ہوئے قافلے والے بے غلام کنج دے اے ویچی جا رہے نے تے آندا مینوں مل تے لین دیو ملاقات تے کر لین دیو حضرات محترم ملاقات کرن واسطے آ رہا ہے بھائیاں نے ویکھیا دوبارہ یوسف واپس آ رہا ہے کہن لگا میں تواڈے نال نہیں جانا صرف تانوں ملن واسطے آیا بابا جی عبدالستار مرحوم رحمت اللہ علیہ قلم اٹھایا تے بڑی پیاری گل کیتی کی آندے نے سر چومے گلے لگاوے دیندا نیک دعائیں سر چومے گلے لگاوے تے دیندا نیک دعائیں اے دربار یعقوب نبی دا خوش رکھے رب سائیں رل کے رہن نصیباں والے نال پیاریاں بھائیاں نہ دیوے رب دوئی جہانی اوے وکھرا نہ دیوے رب دوئی جہانی دکھ عذاب تو سانو پاویں ہور زیادہ اس دی ملن عذاب اسانو حضرت یوسف کہندے نے جاؤ اللہ تہاڈا بھلا کرے مینوں فروخت کر دیتا جے اللہ تانوں خیر اللہ تانوں خیر نال گھر اندر لے جائے اللہ تانوں آپس اندر پیار محبت نال رکھے آخری گلاں کر لیاں تے قافلے والا پکڑ لیا یوسف علیہ السلام نو لے کے جا رہے رستے دے اندر ایک ٹیری نظر آئی کہن لگے یوسف پیغمبر قافلے والیاں نو مینوں اپنی والدہ دی قبر تے جا لین دیو بھراواں نے آکھیا جی غلام نو پکڑ کے رکھیا جے اے پگوڑا غلام دے بھج وی جاندا جے یوسف علیہ السلام نے اپنی والدہ دی قبر نو ویکھیا تے قبر تے جا کے رون لگ پے آندے اماں جان ویکھ تہاڈا پتر اج وک کے جاندا پیا اے میرے بھراواں نے ویکھ دتا اے میرے بھراواں نے باپ تو جدا کر دیتا ہے کنویں اندر سٹ دیتا ہے اے اماں جان تو زندہ ہوندی تے معاملہ نہ بندا اے اماں تو زندہ ہوندی تے میرے بھرا مینوں بازار اندر نہ ویچ دے اپنی ماں نال گلاں کر رہے نے اے جناب ویکھیا قافلے والیاں نے کہ جڑا پگوڑا غلام ہے اے نظر نہیں آ رہا اے جنے پکڑیا آیا سی نے جناب نظر ماری ایک ٹیری تے بیٹھے یوسف پیغمبر رو رہے نے انہیں جلدی نال جا کے پکڑیا تے زوردار تھپڑ مارے حضرت یوسف علیہ السلام دے چہرے تے آندا او سچے سنے پگوڑا غلام بھج جاندا ہے ہن پکڑ لیا تے یوسف علیہ السلام رب نال گلاں کردے نے آندے سونیا مالکا بھراواں نے ویچ دیتا ہے کنویں اندر سٹ دیتا ہے اللہ انہاں تے ذلیل نہ کر اللہ انہاں تے رسوا نہ کر اللہ نال کالاں ملائیاں اے قافلے والے رات اوتھے گزاری تیز آندھی آئی ہے انہاں تے طوفان آیا ہے کافر دا امیر کہن لگیا میں اگے بھی اتھوں گزرنا کدے نہیں آندھی نہیں آئی انہاں طوفان نہیں آیا تہاڈے کولوں کوئی غلطی ہو گئی ہے تہاڈے کولوں کوئی گناہ ہو گیا ہے جدی وجہ تو اللہ دا عذاب آ رہا ہے جنے پکڑیا سی یوسف علیہ السلام نو آندا غلطی میرے کولوں ہوئی ہے
میں یوسف نو تپڑ مار بیٹھا ماں یوسف علیہ السلام نے آسمان وال چہرہ کیتا ہے تے بلیاں ٹلیاں کیتیاں نے اکھاں چوں آنسو آئے نے رب نے سن لیا تے طوفان تے آندھی آ گئی انہاں نو کوئی نظر نہیں آندا پیا ہن قافلے دا امیر کہندا ہے اے دے کولوں معافی مانگ لو اللہ کولوں معافی مانگ لوے اے جڑا بد دعا دے رہا ہے دعا کرے گا نیری تھم جائے گی طوفان تھم جائے گا انہاں نے آکھیا سانو معاف کر دے جے بدلہ لینا چاہنا ہے تے بدلہ لے لے حضرت یوسف آندے نے نبیاں دا کم بدلہ لینا نہیں پیغمبراں دی اولاد دا کم بدلہ لینا نہیں جاؤ تانوں میں معاف کیتا حضرات ماں دا پیار انج دایا کردا ہے لوگو ماں جئی جگ تے بہار کوئی نہ لوگو ماں جئی جگ تے بہار کوئی نہ او ماں دے پیار جیا کسے دا پیار کوئی نہ او جدو کر ٹرے ماں سینے نال لام دی او جدو کر ٹرے ماں دعاواں فرمام دی او ود ماں دے نالوں کسے دا پیار کوئی نہ او ود ماں دے نالوں کوئی من ٹھار کوئی نہ لوگو ماں جئی جگ تے بہار کوئی نہ ماں پیاں دے نال لوگو ویڑے کراں دے نے سج دے ماں پیاں دے بغیر کر خالی خالی لگ دے اوے ود ماں دے نالوں کوئی غم خار کوئی نہ ود ماں دے نالوں لوگوں کسے دا پیار کوئی نہ لوگوں ماں جئی جگ تے بہار کوئی نہ مصر دے اندر پہنچ گئے تے فروخت کن جو ہے کنے خریدیا انشاءاللہ آئندہ جمعہ بیان ہوئے گا اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین